میرے عزیزو، میرے سجنو، امام بوصیری فرماندے نیں، میں سرکار دی بارگاہ دے اندر نعتیہ قصیدہ لکھیا، مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم۔ اللہ تہانوں مدینے شریف لے جائے۔ حضور دے روضے اتے سب توں زیادہ عربی اشعار اجے وی اس قصیدے شریف دے۔ كلهم من رسول الله ملتمس غرفا من البحر أو رشفا من الديم۔ یا رسول اللہ، ساری کائنات رحمت دے دریا توں سیراب ہو رہی اے، اک چلو مینوں وی مل جائے۔ ساری دنیا تے رحمت دی بارش وس رہی اے، أو رشفا من الديم، چند چھٹے میرے وجود تے گر جان، مینوں صحت ہو جائے۔ مدینے شریف ول منہ کر کے پورا قصیدہ لکھیا، بولے نہیں، سنایا کسے نوں نہیں۔ ذہن وچ ترتیب دیندے گئے نیں کہ توں اے ساڈا چین تے قرار سوہنیا، توں اے ساڈا چین تے قرار سوہنیا، تیرے نال وسدی بہار سوہنیا، توں اے ساڈا چین تے قرار سوہنیا۔ توں اے ساڈا چین تے قرار سوہنیا، تیرے نال وسدی بہار سوہنیا، توں اے ساڈا چین تے قرار۔ وما أرسلناك إلا رحمة للعالمين۔ توں اے ساڈا چین تے قرار۔ امام بوصیری فرماندے نیں، میں اپنی چارپائی تے لیٹیاں لیٹیاں قصیدہ لکھیا اے۔ حضور دی بارگاہ وچ نعتیہ کلام لکھیا اے، مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم۔ ثم الرضا عن أبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرم، محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم. كلهم من رسول الله ملتمس غرفا من البحر أو رشفا من الديم. فاق النبيين في خلق وفي خلق ولم يدانوه في علم ولا كرم۔ فرماندے نیں، میں سارا قصیدہ لکھیا، پڑھدا پڑھدا سوں گیا۔ میری خواب وچ میرا سوہنا نبی تشریف لے آیا ہے۔ حضور فرماندے نیں، بوصیری، قصیدہ جیہڑا اج لکھیا ای سنا۔ عرض کردے نیں، یا رسول اللہ، میں آپ واسطے ہی لکھیا ہے، سنان دی کوشش کرنا واں، لیکن میں فالج دا مریض ہاں۔ اینوں پتہ کسے؟ قصیدہ بردہ دو نیں۔ قصیدہ بردہ شریف اے۔ دو قصیدے نیں دنیا اسلام وچ جنہاں نوں قصیدہ بردہ آکھیا جاندا اے۔ پہلا قصیدہ بردہ اے حضرت کعب ابن زہیر دا۔ حضرت کعب رضی اللہ تعالیٰ عنہ نوں حضور نے جاگدیاں چادر عطا فرمائی سی۔ بریدہ سدے نیں، بردہ سدے نیں چادر عربی وچ، بردہ۔ تو حضرت حسان نوں، حضرت کعب نوں حضور نے جاگدیاں اور امام بوصیری نوں ستیاں چادر۔ اس واسطے علماء فرماندے نیں کہ ایہہ قصیدہ بردہ منامی اے، عالم نوم، نیند وچ ایہہ حضور نوں سنایا گیا۔ تو سرکار خواب وچ جلوہ گر ہوئے۔ اوہ کڈیاں کرماں والا نعت خواں اے، جیہدی خواب وچ حضور آئے۔ حضرت امام بوصیری فرماندے نیں، مینوں حضور خواب وچ تے مینوں سرکار فرماندے نیں، بوصیری، جیہڑا قصیدہ لکھیا ای اوہ تے۔ آپ فرماندے نیں، جدوں میں قصیدہ شروع کیتا تے رسول اللہ نے اپنا ہتھ میرے جسم تے رکھیا۔ تو آپ فرماندے نیں، میں قصیدہ سناندا گیا تے حضور انج کردے۔ آپ فرماندے نیں، جدوں قصیدہ مکیا نا، تے حضور نے آخری واری انج کیتا تے میرے پورے وجود وچوں فالج دی مرض نکل گئی سی۔ عزیزم، اسی تے سمجھنے آں کہ میرے آقا و مولا مدینے والے سرکار ہن وی اپنے غلاماں تے کرم فرماندے نیں۔